علم فقہ دا سی بو گردی ما دا ٹور صورتوں تا تمویل انشاء اللہ ویا ہوا دا ٹول ما پ اشعار کی رابن کڑی دی جاسی احقاف کو دی آخر دا حوامیمو خط عد محمد بانی دا فتح دا رحمان سورۃ الحجرات کی دی آداب دا زڑگی سرا قابزاری تور نجم قمر دی دا رحمان واقع نروان دی کڑا حدید مجادلی تا سربدی اچت وی بیا دا حشر پ میدان ممتحن الصف سے جمعہ منافقون دی مفہوم دا تغابن دے بیان شے پتاوان داسی پسی مخ کے ذا میں لستنو دو قرآن تر ترغیب پا مزمل کی تحزیز مدثر کی پا بیان دے انس جان قیامت پسی دے دہر مرسلات پسی نبا بیان پا نازعات کے دے حیبت عظیم شان عبا سب پسی تکویر دے انپتار پسی پلقی گی تدفیب کے دے زورن پا رسول دے خسران نو پسی دے انشقاق نوار پسی دے البروج تارق کے دے بیان دے شپیرات ان کے پا اسمان اعلا با پا اعلا شی شی با بج دغا شینا رازی کا پا الفجر در نشغنی سبحان بلد شمسا و کلیل دے کا زحا علم نشرح خطین پسی علق کی اول وحی دو قرآن القدر کی بیان دے عظمت دا پاک قرآن بیان پا بیینہ کی دے دو قسم دے انسان و بیان دے زلزلی دے پا زلزال کے اے نادانا عبرت پا عادیات کی پا اصول دے فرسان و حیبت پا قارعاو تکاثر کی دے زورنا العصر کی بیان دے اصول دے فوزان و حمس پیلو قریش پسی صورت دے المعون دے طولو کی دے نخ اہل زیغلہ او تغیان و پا صورت الکوثر کی دے لویشان دے پاک نبی شلون دے کافرون سر دے نصر دے رحمان تبت کی نمونہ دے نصرت الہی و اخلاص کی دے ثواب دے پورا سنت دو قرآن نو شریف حسین شریف خاتم غواڑی کو ایمان مالک دا فلک نا سندار دوڑو جہان.